Be sure to subscribe to the Baba Ali Nizami YouTube channel. کہ تبلیغ رسالت دا پہلا ثمر ابو بکر صدیق ہے، اسلام دا پہلا خطیب ابو بکر صدیق ہے۔ اسلام دی تاریخ دے اندر کعبے دے وچ پہلا خطیب بھی جڑا بیان کرن والا ہے ابو بکر صدیق ہے۔ سیدنا ابو بکر صدیق لقب پاون والا جڑا ہے، عتیقم من النار دا لقب بھی ابو بکر صدیق ہے، پاون والا لقب بھی ابو بکر صدیق ہے۔ جس نے سب تو پہلے کلمہ پڑھیا ہے ابو بکر صدیق ہے، جڑا سب تو پہلے صحابی کہلایا ہے ابو بکر صدیق ہے، جن نے سب تو پہلے مومن ہون دا اعزاز حاصل کیتا ہے او ابو بکر صدیق ہے، جن نے ہجرت میں سب تو پہلے حضور دے نال ٹریا ہے ابو بکر صدیق ہے، جس نے 40,000 درہم اپنے آقا دے قدماں دے وچ رکھ دتن او ابو بکر صدیق ہے، جس نے بلال نو آزاد کرایا ہے او ابو بکر صدیق ہے، جن نے عامر بن مغیرہ نو آزاد کروائے او ذات ابو بکر صدیق دی ذات ہے۔ ہجرت دی رات نبوت چل کے جن دے دروازے تے گئی ہے ذات ابو بکر صدیق دی ذات ہے، تے اپنے آقا دے نال ہجرت دی رات جڑا چلے آئے او ابو بکر صدیق ہے، اپنے آقا نو کندھیاں دے اوتے جس نے اٹھایا ہے او ذات ابو بکر صدیق دی ذات ہے، جو غار دے وچ پہلے داخل ہویا ہے او ابو بکر صدیق دی ذات ہے، جو غار دے وچ پہلے داخل ہویا ہے ابو بکر صدیق دی ذات ہے، جن نے غار نو صاف کیتا ہے حضرت ابو بکر صدیق دی ذات ہے، تے جن نے غار دے وچوں پہلے نکلے او بھی ابو بکر صدیق دی ذات ہے، تے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر اپنی اڈی دے اوتے ڈنگ کھادا ہے او ابو بکر صدیق ہے، جن نے جناب والا اپنے آقا نو اپنی گود دے وچ سلایا ہے او ابو بکر صدیق ہے، جنوں قرآن نے وصدق بہ دا لقب دیتا ہے او ابو بکر صدیق ہے، جس نو قرآن نے اولئک ھم المتقون دا مقام دیتا ہے او ابو بکر صدیق ہے۔ وہ ذات کیڑی ہے؟ ابو بکر اولیت والے، سبقت والے، اولیت والے، پہل والے، یعنی کہ ابو بکر نام دس رہا ہے اسلام پہلے قبول کیتا ہے، تے جس نے سرکار نو کندھیاں دے اوتے اٹھایا او ابو بکر صدیق ہے، جس نے اپنی اڈے دے اوتے سب دا ڈسنا برداشت کیتا ہے ابو بکر صدیق ہے، جنگ کھاندیا ہویا اپنے آقا نو جگایا نہیں، او ذات ابو بکر صدیق دی ذات ہے، جو ام معبد دی جھوپڑی دے وچ سب تو پہلے گیا ہے تو ابو بکر صدیق دی ذات ہے، جن نے جناب مسجد قباء نبوت تو بعد جن نے پہلی اٹ رکھی او ابو بکر صدیق دی ذات ہے، مسجد نبوی دی نبوت تو بعد جن نے پہلی اٹ رکھی ہے حضرت ابو بکر صدیق دی ذات ہے، جن نے ریاض الجنہ دا ٹکڑا خرید کے دیتا ہے او ذات ابو بکر صدیق دی ذات ہے، جن نے مدینے پاک دے وچ آمن دے ہوتے جدوں جناب والا اتنا حضور دے رنگ دے وچ رنگ گئے لوگ بھول گئے کہ آقا کون ہے، غلام کون ہے، اس دا امتیازی نشان دسن واسطے اپنے سوٹے دے ہوتے چھڑی دے ہوتے چادر نو ٹنگ کے حضور دے ہوتے سایہ کیتا یا پکھا جھلیا تاکہ لوگاں نو پتہ چل جاوے آقا کون ہے، غلام کون ہے، او ذات ابو بکر صدیق دی ذات ہے، جن نے بدر دے خیمے دے وچ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیرا دیتا ہے، وہ ذات کون ہے؟ ابو بکر صدیق دی ذات ہے، میرے آقا نے جس نو سینے دے نال لگایا ہے وہ ابو بکر صدیق دی ذات ہے، جن نے صلح حدیبیہ دا مشورہ دیتا ہے حضرت ابو بکر صدیق دی ذات ہے، جنہ جناب والا عثمان بن عفان نو روانہ کروایا ہے حضرت ابو بکر صدیق دی ذات ہے، جن نے ٹاٹ دا لباس پہنیا ہے وہ ذات ابو بکر صدیق دی ذات ہے، جو فتح مکہ دے نال آیا ہے حضور دے قدماں دے نال قدم ملا کے کندھے دے نال کندھا ملا کے چلے آئے وہ ابو بکر صدیق دی ذات ہے، جڑا غزوہ خندق تے کھڑا رہا ہے وہ حضرت ابو بکر صدیق دی ذات ہے، جن نے نبی دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں وہ ابو بکر صدیق دی ذات ہے، آقا نے جس نو اپنے مصلی دا وارث بنایا ہے وہ ابو بکر صدیق ہے، آقا نے جس نو مصلی دا وارث بنایا ہے، وارث بنایا ہے او صدیق اکبر دی ذات ہے،
پھر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے انتقال تو بعد جس نے اپنے آقا دی امت نو سنبھالیا ہے او ابو بکر صدیق ہے، جن نے منکرین زکات دا یہ خاتمہ کیتا ہے او ذات ابو بکر صدیق ہے، جن نے مسلمہ کذاب دا خاتمہ کیتا ہے او ابو بکر صدیق ہے۔ نبی تو بعد روزے دے وچ سون والا ابو بکر صدیق ہے، جنت دے 8 دروازیاں وچوں جنوں پکاریا جائے گا او ذات ابو بکر صدیق دی ذات ہے۔ تے پھر من جا بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں، بولو بولو، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار، ذرا کھل کے بولو، ذرا ذوق دے نال بولو، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں، شاکی ہووی تے چل مدینے، او شاکی ہووی تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار، بن یار نبی دیاں۔ اسلام دا پہلا خطیب ہے، یہ تسی انج ڈھلے پہ بول دے جے جی میں تھوڑا ہی بلڈ پریشر لو ہوئے، کھل کے پڑھو، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، شاکی ہووی تے چل مدینے، شاکی ہووی تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار دا، بن یار نبی دیاں، شمع رسالت دا پروانہ، شمع رسالت دا پروانہ، جاندا جسنوں کل زمانہ، جاندا جسنوں کل زمانہ، نام صدیق رفیق پیارا، نام صدیق رفیق پیارا، بنیا یارے مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، شاکی ہووی تے چل مدینے، شاکی ہووی تے چل مدینے، ویکھ لا جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ آؤ جناب والا، میرے حضرت مولا مشکل کشا شیر خدا داماد مصطفیٰ اخی مصطفیٰ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے سرتاج شیر خدا مولا مشکل کشا خلیفہ چہارم، آپ ایک دن اپنے یاراں دے وچ بیٹھے، حضور دے صحابہ دے وچ بیٹھے، حضرت علی المرتضیٰ نے سوال کیتا وے، آپ نے فرمایا او لوگوں دسو، اے تا دسو سب تو زیادہ بہادر کون ہے، سب تو زیادہ بہادر کون ہے؟ یہ سوال کن نے کیتا ہے؟ حضرت علی پاک نے، مولا پاک نے، مولا علی پاک نے سوال کیتا ہے لوگاں دے کولو جڑے آپ دی بارگاہ دے وچ بہن والے سن، جنہوں سوال کیتا ہے آپ نے پوچھا دسو سب تو بہادر کون ہے؟ انہاں دے وچوں بندے بولے حضور سانوں تے انج پتہ لگدا ہے تسی ساریاں تو بہادر ہو، تسی ساریاں تو زیادہ بہادر جے۔ آپ نے فرمایا نہیں، وہ عرض کر دیں مولا پاک ذرا تسی دس دیو پھر بہادر کون ہے؟ آپ نے فرمایا لوگوں سب تو بہادر ابو بکر صدیق دی ذات ہے۔ آئے آئے ان یاراں دا پیار ویکھو، مقام ویکھو، سب تو زیادہ حضرت ابو بکر صدیق دی ذات ہے۔ آپ نے فرمایا آؤ ذرا سنو میں تھانوں دس داں کیویں، جدوں میدان بدر دے اندر خیمے لگائے، میدان بدر دے اندر خیمے لگائے، جدوں سرکار دا خیمہ لگایا ہے صاحبان لگ گیا ہے، گل ہوئی وے کہ سرکار دے پیرا دین والا کون ہوئے گا، ہر پاسے خاموشی ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اگے ود کے بولے، آپ نے تلوار میان دے وچوں نکال لی، آپ نے فرمایا ہے کہ میں سرکار دی بارگاہ دے وچ پیرا دین واسطے چوکیداری کرن واسطے ابو بکر صدیق موجود ہے۔ اتھے بڑے بڑے چپ کر گئے، حضرت علی المرتضیٰ فرماندے کوئی نہ بولیا، تو بولے تو پھر اے ابو بکر صدیق جڑے اشجع الناس تمام لوگوں دے وچوں بہادر ہیں۔ واہ مولا علی تیری کیا بات ہے۔ مولا علی نے دس دیتا کہ لوگوں حضرت ابو بکر صدیق بہادر کیڑے ہیں، سب تو زیادہ بہادر ہیں۔ اور مولا علی پاک نے بارگاہ دے وچ ایک دن جناب والا حضرت مولا علی پاک اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اپنے حجرہ
پاک دے وچوں نکلے، حضرت مولا علی پاک بھی اپنے حجرے پاک دے وچوں نکلے اور حضرت ابو بکر صدیق بھی اپنے حجرے پاک دے وچوں نکلے تے نکل کے جان ڈین بارگاہ رسالت دے وچ حجرہ رسول دی طرف، بارگاہ رسول دی طرف جدوں ٹرے نا تے رستے وچ ہو گیا ٹکرا، رستے وچ کی ہو گیا؟ ملاقات ہو گئی، ٹکرا ہو گیا۔ پوچھیا اے علی کدھر چلے جے؟ میں آخیا جی در رسول تے۔ علی مولا علی نے پوچھا لالا ابو بکر تسی کدھر چلے جے؟ انہاں دے کول تے کام ہی پھر ہی سی کہ میں در رسول تے سرکار دی بارگاہ دے وچ چلیا وا۔ اچھا تسی یا کئی باری دیکھیا ہونا کہ اکثر بندے جدوں ایک دوجے نو عزت دیندے نا، بھاویں بس ہوے بیٹھو جی بیٹھو تسی بیٹھو، تسی بیٹھو، او نہیں جی تسی بیٹھو، وہ آپس میں بحث تکرار ہونا چلتا رہتا، وہ انہاں نو عزت دیندا، وہ انہاں نو عزت دیندا۔ ایویں کسی تھان دے اتنے چاولاں دی لائن لگی ہوئے تو کوئی پیچھے بندہ ہوئے نا کوئی عزت والا تے اگے کوئی بھی اگلا بھی عزت والا ہی ہوئے، وہ پیچھے دیکھدا یار کمال بندہ ہے، یار ہے میرا محسن ہے، اگے آ جاؤ جی۔ یعنی کہ عزت والا عزت والے نو ہور عزت دیندا۔ اور پھر بڑی ساڈے واسطے عجیب ہے، میرے اللہ دا انتخاب ہے، ساڈے واسطے بڑی عجیب ہوئے گی پر میرے سونے اللہ دا انتخاب ہے۔ سرکار دے نام نامی اسم گرامی دا پہلا حرف کی ہے جی؟ بولو کی ہے؟ میم۔ سرکار دے نام نامی اسم گرامی دا پہلا حرف کی ہے؟ میم ہے۔ تے حضور دے جڑے ہیں نا چاروں یار، چار یاراں دے نال سب تو پہلا حرف لگتا ہے عین۔ بولو کی لگتا ہے؟ عین۔ اکثر تسی دیکھیا ہوئے گا کہ جدوں بچے نو سکول دے وچ داخل کرایا جاتا ہے نا تے انہوں سب تو پہلے جڑا قاعدہ دیندے ہوندے سن، ہن دا مینوں نہیں پتا، ہن پتہ نہیں اے بی سی ڈی بی جی کی ہوندا ہے، لیکن پہلے ہوندا سی الف انار تے بے بکری، الف انار تے بے تے توئے نال کی آکھ دیندے طوطا، تے کاف نال کینچی آکھ دے ہوندے سن۔ یہ کچھ پہلے پڑھاؤندے ہوندے سن تاکہ بندے نو پتہ چل جاوے۔ میں آکھا تھانوں انج سمجھا نہ دیواں، میم نال محمد تے عین نال عبداللہ آیا، حضرت ابو بکر صدیق دا نام عبداللہ ہے، میم نال محبت، میم نال محمد تے عین نال عمر، میم نال محمد تے عین نال عثمان، میم نال محمد تے عین نال علی۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ جدو یہ دونوں صحابی حضور دے دونوں غلام دونوں حضور دے یار جدو نکلے نا تے رستے وچ ملاقات ہو گئی۔ یہ تھانوں میں دسنا کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں دے اندر کتنی پیار و محبت سی، کتنا پیار سی، ایک دوسرے تو فدا جاندے سن۔ جدو رستے دے وچ ملاقات ہو گئی، حضرت علی المرتضی شیر خدا داماد مصطفیٰ رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق دی بارگاہ دے وچ عرض کر دین حضور تسی اگے چلو۔ حضرت ابو بکر صدیق فرما دین نہیں نہیں تسی اگے چلو، تسی اگے لگو۔ حضرت علی المرتضی فرما دین میں اپنے آقا کریم دی زبان پاک دے وچوں سنیا ہے، اے علی ابو بکر صدیق تو افضل شخص دی ہوتے نہ کہ اس تو بعد کسے دیتے، یعنی کہ حضرت ابو بکر صدیق دی ذات جڑی ہے اس تو کسے افضل شخص دی ہوتے نہ سورج غروب ہوئے گا نہ طلوع ہوئے گا۔ اے حضرت علی المرتضی فرمان دیں اے ابو بکر میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے فرمایا ہے میں تھوڑے اگے لگ کے کمیں چل سکدا ہاں۔ حضرت ابو بکر صدیق فرمان دیں میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اے علی سن میری سرکار نے فرمایا ہے کہ میں خیر النساء دا جڑا نکاح ہے سب تو بہترین شخص دے نال کیتا ہے او مولا علی شخص میں اس دے اگے لگ کے کمیں ٹر سکدا ہاں۔ ہائے ہائے ہن ویکھ شاناں کمیں پیاں ملدیاں۔ اے جدو حضرت ابو بکر صدیق نے فرمایا ہے حضرت علی المرتضی فرما دینا ابو بکر اس بندے دے اگے اس شخص دے اگے میں کیویں لگ کے چل سکدا ہاں۔ میرے آقا کریم نے جس دے بارے وچ فرمایا ہوئے کہ ابراہیم دا سینہ جن نے ویکھنا ہے او ابو بکر دا سینہ ویکھ لوے، میں اس دے اگے کیویں چل سکدا ہاں۔ حضرت ابو بکر صدیق فرما دے اے علی میرے آقا کریم نے فرمایا ہے حضرت آدم علیہ السلام، حضرت یوسف علیہ السلام دا جمال، موسیٰ علیہ السلام دی نماز، عیسیٰ علیہ السلام دا زہد، محمد کریم دا خلق جن نے ویکھنا ہوئے علی المرتضی دے وچ ویکھ لوے تو میں علی دے اگے کیویں لگ کے چل سکدا وا، میں علی دے اگے لگ کے کیویں چل سکدا وا۔ حضرت علی المرتضی
رضی اللہ تعالی عنہ نے فرمایا اے ابو بکر قیامت دا جدو دن ہوے گا، یہ گل میرے آقا نے کیتی ہے، قیامت دا جدو دن ہوے گا حسرت و ندامت پھر لوکاں نو ہوے گی، لوگ پریشان ہون گے، نفس و نفسی دا عالم ہوے گا تے کوئی ندا کرے گا کہ ابو بکر تسی تے تھوڑا محبوب جنت دے وچ تشریف لے جاؤ، تسی تے تھوڑا محبوب جنت دے وچ تشریف لے جاؤ، میں اس بندے دے اگے کیویں تقدم کر سکدا واں، اگے لگ کے کیویں چل سکدا واں۔ جدوں جناب والا علی المرتضیٰ نے یہ گل کیتی ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہے کہ سید الرسل نے فرمایا ہے کہ جس نو حنین تے خیبر دے اندر کھجوراں دا تحفہ دیتا ہے امام الانبیاء نے، اس دے اگے لگ کے میں کیویں چل سکدا واں؟ جدوں جناب والا یہ گل کیتی ہے، حضرت مولا مشکل کشا فرماندے، حضرت مولا مشکل کشا فرماندے اے لالا ابو بکر میں اس بندے دی اگے لگ کے کیویں چل سکدا واں؟ تسی اگے لگنا ہے، کیونکہ میرے آقا نے فرمایا ابو بکر میری آنکھ ہے، ابو بکر میری آکھے، میں اس بندے دے اگے لگ کے کیویں چل سکدا واں، میں تقدم کیویں کر سکدا واں؟ جدوں حضرت ابو بکر صدیق نے مولا علی پاک دی زبان مقدس دے وچوں اے گل سنی ہے، حضرت ابو بکر صدیق فرماندے اے علی سرکار نے فرمایا ہے جدوں جناب والا معاشر دا دن ہوے گا، علی جنت دی سواری تے آون گے، کوئی ندا کرے گا کہ اے محمد دنیا دے وچ سب تو بہتر وال تواڈے ابراہیم ہے تے بہتر بھائی مولا علی پاک ہے، اس واسطے میں تیرے اگے تقدم کیویں کر سکدا وا؟ حضرت علی المرتضیٰ نے فرمایا ہے اے لالا صدیق میں تھوڑی اگے تقدم کیویں کر سکدا وا؟ میرے آقا نے فرمایا ہے جدوں بروز قیامت ہوے گا جنت دیاں چابیاں رضوان جنت لائے گا تے دوزخ دیاں چابیاں بھی لائے گا۔ یہ کون فرما رہا ہے؟ میرے مولا علی پاک فرماندے پائے، میرے مولا علی پاک ابو بکر صدیق دے نال گل کردے پائے، حضرت ابو بکر صدیق دے نال گل کردے پائے کہ اے لالا صدیق میرے آقا نے فرمایا ہے رضوان جنت جیڑا ہے وہ جنت دیاں چابیاں لاوے گا تے جہنم دیاں چابیاں بھی آ جان گے، اوتے حکم ہوے گا اے ابو بکر جس دا دل چاہندا ہی جنت دے وچ بھیج دے، جنوں جہنم دے وچ بھیجنا ہی جہنم دے وچ بھیج دے۔ اس واسطے میں اس شخص دے اگے تقدم کے کر سکدا وا، نہ میں اگے نہیں چلنا۔ ادو جناب والا حضرت ابو بکر صدیق فرماندے کہ میری سرکار دے کول جبرائیل امین علیہ السلام آئے، آ کے عرض کیتی ہے کہ اللہ تعالیٰ کہندا ہے کہ میں علی دے نال محبت کردا وا۔ جدو اللہ پاک نے جبرائیل دے ذریعے یہ مینوں آ کے پیغام دیتا ہے، حکم سنایا ہے، جبرائیل حاضر ہوئے کہ میں علی دے نال محبت کردا وا، حضور نے ادو سجدہ شکر ادا کیتا ہے تے پھر اس کے بعد جبرائیل نے عرض کیتی ہے کہ میں فاطمہ دے نال بھی محبت کردا وا۔ حضور فرماندے ہیں حضرت علی المرتضیٰ نو کہہ رہا ہے لالا ابو بکر صدیق نو، خلیفہ بلا فصل نو، امیر المومنین حضرت ابو بکر صدیق نو کہہ رہے ہیں کہ جدوں حضرت فاطمہ تو زہرا دے نال بھی اللہ محبت کردا ہے، میرے آقا کریم نے ادوں سجدہ شکر ادا کیتا ہے، تو اس تو بعد پھر اللہ وحدہ لا شریک فرماندے جبرائیل عرض حضور دی بارگاہ دے وچ عرض پکر دین، مولا علی پاک ابو بکر صدیق نو دس دے پین اللہ پاک نے فرمایا میں حسن و حسین دے نال محبت کردا وا، تے اللہ دے پیارے محبوب نے سجدہ شکر ادا کیتا ہے۔ جدوں انہاں دی ایڈی شان ہے جنہاں دے بارے دے وچ جبرائیل امین علیہ السلام آ کے پیغام دیندن، اللہ آکام سنا دین، تے پھر میں کیوں اس بندے دے اگے لگا جدی ایڈی شان ہے؟ یہ حضرت ابو بکر صدیق فرما رہے ہیں۔ حضرات گرامی جدے مولا علی پاک نے گل سنی ہے، اس تو بعد جناب والا مولا علی پاک بول رہے ہیں اے ابو بکر میری سرکار نے فرمایا ہے صدیق دا ایمان جڑا ہے ساری دنیا تو بھاری ہے، ساری دنیا تو وزنی ہے، ساری دنیا تو وزنی ہے، ساری دنیا تو بھاری ہے، ساری کائنات دے ایمان والے لوگاں دا ایمان اکٹھا کیتا جاوے، حضرت ابو بکر صدیق دا ایمان بولو ایمان بھاری ہے، وزنی ہے، اس واسطے میں اس بندے دے اگے اس شخص دے اگے کیویں تقدم کر سکدا وا؟ نہ میں نہیں چلنا۔ حضرت علی المرتضیٰ فرماندے اج اس دور دے اندر یہ دوواں دا رشتہ، یہ پیار محبت دسنا بڑا ضروری ہے۔
حضرت علی المرتضی فرماندے اگر میرے آقا نے ساڈے بارے وچ یہ فرمایا ہے تے آقا کریم دی زبان پاک دے وچ سنیا ہے۔ حضرت علی المرتضی فرماندے اے ابو بکر میرے آقا نے فرمایا ہے جنت دے 8 دروازے 8 دروازیاں وچوں جنوں آواز لگنی ہے کہ اے ابو بکر اندر آ جا او تیری ذات ہے، اس واسطے میں تیرے اگے تقدم نہیں کر سکدا، تیرے اگے لگ کے نہیں چل سکدا۔ حضرت ابو بکر صدیق فرماندے کہ میرے آقا نے فرمایا ہے ایک پاسے میرے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ دا محل ہوئے گا، ایک پاسے میرا محل ہوئے گا، درمیان دے وچ علی دا محل ہوئے گا، میں علی تیرے اگے کیویں لگ کے چل سکدا ہاں؟ ہائے ہائے قربان جائیے، قربان جائیے نہ دعا ہستیاں تو۔ حضرت ابو بکر صدیق فرماندے اے علی ایک پاسے حضرت ابراہیم دا محل، دوجے پاسے میرے آقا کریم دا محل، درمیان دے وچ تیرا محل، اتنی شانہ والا تو مولا ہے، اتنی شانہ والا تو مولا علی ہے، میں تیرے اگے لگ کے کیویں چل سکدا ہاں؟ تے جناب والا علی المرتضی فرماندے اے ابو بکر جس دے بارے وچ قرآن نے رب کریم نے اے فرمایا ہے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ وہ ذات ایک ذات سچ لے کے آئیے، دوجی ذات نے او دی تصدیق کیتی ہے اے ابو بکر تو او صدیق ہے، میں تیرے اگے لگ کے کیویں چل سکدا ہاں؟ جدوں اللہ وحدہ لا شریک اپنے یاراں دے اپنے محبوب دے یاراں دی اے مکالمہ سنیا ہے، او کہندا تسی اگے لگو، او کہندے تسی اگے لگو، او کہندے میں تقدم نہیں کرنا، دوسرے کہندے میں تقدم نہیں کرنا۔ اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا ہے جبرائیل نے عرض کی تھی لبیک یا رب جلیل کیا حکم ہے؟ اللہ پاک نے فرمایا جبرائیل دوڑ کے جا میرے محبوب دی بارگاہ دے وچ جا کے حاضر ہو جا، حاضر ہون تو بعد سلام تو بعد میرا احکام تے حکم سنا دے۔ تواڈے یار اپنے اپنے گھراں دے وچوں نکلن، رستے دے وچ ملاقات ہو گئی ہے، ایک دوجے نو شاناں تے عزتاں دیندے پین، او کہندے تسی اگے لگنا، او کہندے تسی اگے لگنا ہے۔ جا کے اپنے یاراں نو اپنے غلاماں نو سونا لے کے آؤ، انہاں نو میں شانہ عطا کیتیاں، شانہ عطا کیتیاں۔ ادو ودوہا دے مکھڑے والے، اے واللیل دیاں زلفاں والے، علم نشرہ دے سینے والے، مازاغل دیاں آنکھاں دے کاجل والے، سونے سونے عبداللہ دے گورے گورے ہتھاں والے آئے تے جدو آپس دے وچ اے دونوں یار ایک دوجے نو شانہ تے عزتاں دیندے پین، میرے کریم آقا نے فرمایا ہے او میرے یارو، او میرے غلامو، ابو بکر علی گل سن لو، یہ سارا پانی سمندران دا جتنا میں انہوں سیائی بنایا جاوے، ایک کلمہ بنائیاں جاون، زمین و آسمان دے اندر جتنے بھی جنوں انسان ہیں، تھوڑی شان لکھن، تھوڑی شان مک نہیں سکتی، آ جاؤ اللہ دے ہاں تھوڑا بڑا شان ہے، اللہ دے ہاں تھوڑا بڑا شان ہے۔ تے پھر ہن رل کے کہنا ہے، کوئی کنجوسی نہ کرے، بن یار نبی دیاں، بولو بولو، بن یار نبی دیاں دا، بن یار نبی دیاں، کھل کے بولو، تسی نہیں سنگدے پے جے اللہ دے بندے ہو، جب اچھی بولن دے نال موت ہوندی ہوندی تو مولوی ایک بھی نہ رہندا، ہاں جی، مولوی تھوڑے تو پہلے گئے ہوئے ہوندے، اس واسطے بولو بن یار نبی دیاں یاراں دا، بن یار شاکی ہووی تے چل مدینے، شاکی ہووی تے ویکھ لا جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار۔ یہ جا یار نہیں لبنے، خدا دی قسم ہے قیامت آ سکتی ہے صدیق ورگا یار نہیں، جن نے سب کچھ تن من دھن آقا کریم دی بارگاہ دے وچ قربان کر دیتا ہے۔ ایک دن ٹک ٹکی لگا کے ویندے پین، حضرت ابو بکر صدیق ٹک ٹکی لگا کے ویندے پین، میرے آقا کریم نے فرمایا ہے اے ابو بکر بڑے دھیان تے توجہ دے نال ٹک ٹکی لگا کے ویکھ رہے، عرض کیتی سونیا میری دل دی تمنا ہے۔ آپ نے فرمایا ابو بکر بول کی تمنا ہے؟ عرض سونا میرا دل کردا ہے دل ہووے میرا محبت ہووے تیری، دل ہووے میرا محبت ہووے تیری، مال ہووے میرا، ہاتھ ہووے تیرا، بیٹی ہووے میری، نکاح ہووے تیرا۔ آپ نے فرمایا صدیق پھر تینوں مبارک ہے، تین چیزاں قبول ہو گئی، اگلا انعام بھی سن لائے۔ اے صدیق تینوں مبارک ہووے، حجرہ ہووے میرا، مزار ہووے تیرا، حجرہ ہووے میرا، مزار ہووے
ایمان نال اجماع امت دے اوتے سارے دا متفقہ فیصلہ ہے میرے آقا کریم وحدہ لا شریک مولا دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے مقام دیتا ہے افضل البشر بعد الانبیاء، تمام انبیاء تو بعد رتبہ ہے تے حضرت ابوبکر صدیق کا افضلیت ہے۔ اللہ اکبر، اے تے مولا علی پاک نے بھی فیصلہ کر دیتا ہے کہ انبیاء تو بعد رتبہ دے رہا ہے، بلکہ اس سرکار دے حکم نے کہ حضرت ابوبکر صدیق دے عمل نے بھی ثابت کر دیتا ہے۔ میرے کریم آقا نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نے کہا کہ لوگوں نے نماز پڑھائے۔ اتھوں پتہ چلے آئے آقا نے جس بندے نو حکم دیتا ہے وہ ذات ابو بکر صدیق دی ذات ہے، اور سرکار دی حیات زاری دے اندر جن نے 17 نمازاں پڑھائیاں او ابو بکر صدیق ہے، بلکہ میں ان کہاں گا الف نال ابو بکر صدیق ہے، تو سبحان اللہ، الف نال ابو بکر صدیق ہے، ابو بکر اولیت والے، پہل والے، سبقت والے، الف نال ابو بکر صدیق ہے، بے نال بلند و بالا ابو بکر صدیق ہے، تے دے نال تابع رسول صدیق ہے، سے دے نال ثابت قدم رہن والا ابو بکر صدیق ہے۔ ثابت قدم دیتے اگر میں گل کراں تو اتھے ٹائم بڑا ویسٹ ہو جائے گا، بڑا ٹائم گزر جائے گا، لیکن میرے کو ٹائم نہیں۔ ثابت قدم کے میرے آئے جدوں اسلام قبول کیتا ہے 40,000 چک کے آقا دے قدماں دے وچ رکھ دیتا ہے، جدوں ہجرت کیتی ہے ان ادوں بھی 5,000 چک کے نال لے گئے، گھر والوں نو چھوڑ دیتا ہے۔ ابو جال نے آ کے حضرت اسماء نو، حضرت ابو بکر صدیق دے بیٹی نو تھپڑ بھی رسید کیتا ہے۔ جناب والا حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت اسماء جڑی ہیں انہاں نو تھپڑ لگائے، تے متھے دے اوتے زخم بھی آ گیا ہے، یہ سب کچھ برداشت کر لیا ہے، لیکن یار دے نال یاری ایسی نبھائی ہے قیامت کرے میں یاری کوئی نبھا نہیں سکدا، بلکہ ابو بکر صدیق دی یاری دیاں مثالاں دنیا دے گی، بلکہ ان کے چارے یار نبی دے عاشقی، نہ کوئی نہ چارہ ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہو سی، انا یارا ورگا نہ اس دھرتی پیدا کیتا، انا جان نثارا ورگا، آمد تینو شان صدیق کی دسا، اکو یار ہزاراں ورگا، اکو یار ہزاراں ورگا۔ گل میں کی عرض کر رہا سا یاد ہے کسا؟ ماشاءاللہ ماشاءاللہ، ویسے اتنے میں تھانوں ایک منگا تسی اتنے گم ہو کے سن رہے سو نا تے پھر تھانوں کوئی گل یاد ہی نہیں رہی۔ اج 22 جمادی الثانی ہے، سیدنا ابو بکر صدیق دا وصال دا اج دن ہے تے اسی مناونا بھی ہے۔ عشاء تو بعد بھویں مختصر دی محفل ہے، اس مسجد دے وچ محفل بھی ہونی دے، ساریاں نوں دعوت بھی دے، اس دے وچ لنگر دے وچ جن نے حصہ لینا مشترکہ طور تے او بھی لے سکدا ہے۔ تے میں عرض کر رہا سا سیدنا سعادت ثابت قدم ابو بکر صدیق ہے، ایتھے گل جا رہی سی نا، اوے اللہ دے بندے ہو بولے بالے ہو، کسی نے پوچھا سی کسے کھڑو کن دو کا دے واسطے، انہوں نے آکھا ایک سنن واسطے تے دوجا کڈن واسطے، اے کام نہ کرو، تھوڑا جا مہربانی کرو، میں کھولو، میرے کو صرف 2-3 منٹ ہے، میں اس کو کلوز کرن لگا۔ سیدنا ثابت قدم ابو بکر صدیق ہے، جیم دنال جنت دیاں خوشخبریاں پامن والا صدیق ہے، ہے دنال حفظ المومنین صدیق ہے، اے ہے دنال خلیفۃ الرسول صدیق ہے، اے دال دنال دعوت حق دین والا ابو بکر صدیق ہے، اے زال دنال ذاکر رب کثیر ہے، اے رے دنال رؤوف الرحیم دنال رحمن والا ابو بکر صدیق ہے، زے دنال ذکرن کثیرہ کرن والا ابو بکر صدیق ہے، سین دنال سونے مصطفیٰ دنال رہن والا ابو بکر صدیق ہے، شین دنال ہر حال دے وچ شکر ادا کرنے والا ابو بکر صدیق ہے۔ یہ بوریے دا لباس بھی آ جائے، ککر دے کنڈیاں دے ایک ککر دے کنڈیاں دے بٹن بھی لگ جاون تے اودوں بھی کہدا انا ربی راضن، انا ربی راضن، انا ربی راضن، میں اللہ سونے تے راضی ہاں، میں اللہ سونے تے راضی ہاں۔ شین دے نال ہر حال دے وچ شکر خدا کرن والا صدیق ہے، سواد دے نال خود صدیق ہے، سواد دے نال جنت دی ضمانت پامن والا صدیق ہے، کیونکہ میرے آقا نے فرمایا ابو بکر فی الجنہ، اس واسطے سواد دے نال جنت دی ضمانت پامن والا ابو بکر صدیق ہے، تو دے نال طاہر و اطہر صدیق ہے، زال دے نال ظاہر حق صدیق ہے، عین دے نال عائشہ دا بابا امیر المومنین ابو بکر صدیق ہے، غین دے نال
مصطفیٰ نو غیب دان نبی من کے اسلام قبول کرن والا ابو بکر صدیق ہے۔ غیب دنال مصطفیٰ نو غیب دان نبی من کے اسلام قبول کرن والا تے منن والا ابو بکر صدیق ہے۔ فے دنال اے بڑی گل یاد رکھن والی جے، فے دنال فاطمہ دے نکاح دا پہلا گواہ ابو بکر صدیق ہے۔ یہ حضرت فاطمہ تو زہرا دا جڑا نکاح ہویا پہلا گواہ ابو بکر صدیق ہے۔ کاف دے نال قاری قرآن ابو بکر صدیق ہے، چھوٹے کاف دے نال کونو مع صادقین دا عملی جامع عملی تفسیر ابو بکر صدیق ہے۔ لام دے نال مصطفیٰ دا چہرہ دیکھ کے لطف حاصل کرن والا ابو بکر صدیق ہے۔ میم دے نال مصطفیٰ دا نوکر ابو بکر صدیق ہے۔ نور دے نال نون دے نال حضور نو نور منن والا ابو بکر صدیق ہے۔ واو دے نال ودھا دا مکھڑا بیکا ہے، النظر الی وجہ رسول اللہ کہن والا ابو بکر صدیق ہے۔ تے ہے دے نال مصطفیٰ دے نال ہجرت کرن والا ابو بکر صدیق ہے۔ تے یہ دے نال یاسین دے سرے والے دے نال آرام کرن والا ابو بکر صدیق ہے۔ ابو بکر اچھی آواز نال کہو سبحان اللہ۔ پھر یہ یاد رکھنا، شک ہووی تے بول گئے جے، اور شک ہووی تے چل مدینے ویکھ لا جوڑ مزاراں دا بنی یار نبی دیاں۔ جتھے میرے آقا کریم دا کندہ ہے تے حضرت ابو بکر صدیق دا سارے اس طرح کر کے حضرت گرامی خدا دی قسم دنیا میں سالاں دندی رہ گئی پر ایویں دی یاری کسی نے نبھائی۔ اس یاری دا میں آخری جملہ کہنا چاہتا، میرے آقا نے فرمایا ہے، ہن یاری دا حال دیکھ لویں، میرے آقا نے فرمایا ہے جنہاں نے بھی میرے تے احسان کیتا سی میں دنیا دے وچ بدلہ چکا دیتا ہے۔ ابو بکر صدیق دی او ذات ہے جدا قیامت والے دن رب بھی بدلہ دے گا۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سنتا پڑھ لیتے ہیں۔